حضرت محمد الرسول اللہ سپیکر ٹھیک چل گیا وسل نمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر لئی اللہ پاک کروڑاں برکتاں رحمتاں دا نزول فرمان صحابہ کرام اہل بیت محدثین آئمہ دین اولیاء الرحمن علماء حق تے اجدائے درس قرآن و حدیث پروگرام حضرت مولانا ابو بکر صدیق صاحب سلفی حفظہ اللہ اور چھوٹے اور پیارے بھائی شاعر اسلام قاری قرآن مبلغ اسلام مولانا احسان الہی ربانی حفظہ اللہ جو اللہ دی توفیق دے نال نعتیہ کلام دے اندر بھی اور اپنے خطابت دے حوالے دے نال بھی علاقے بھر دے اندر معروف نے اللہ حضرت سلفی صاحب دے علم عمل اندر برکت فرمائے، حضرت ربانی صاحب دے علم عمل آواز انداز بیان اندر برکت فرمائے۔ پترو بولنا نہیں، اٹھ کے آجو میرے کوڑ آجو، اتھے آجو بیٹو، آجو بھائی جان تسی بھی اتھے آجو بیٹو، اللہ تم جزا خیر دے، اللہ تھوڑی حجاتی کرے، مہربانی بیٹا مہربانی شاباش۔ تسی یقیناً بڑے خوش نصیب ہو کہ اللہ دے دین نو سنن لئی اللہ پاک دے گھر دے اندر حاضر ہو گئے جے۔ ویکھو نا رات بڑی لمبی ہے تے ساری رات بندہ ہن سو بھی نہیں سکتا، اینی لمبی رات ہے، اور ہن دے عموماً بندے 10-11 بجے سوندے نے۔ شہراں چ کوئی روٹین انج دی ہے، پنڈاں چ کوئی گھنٹہ پہلے کر لو پھر بھی 9 بجے تو بعد ہی تقریباً بندے سوندے نے، اور ٹائم ٹی وی اگے یا موبائل پکڑ لو، فیس بک چلا لو، گھنٹہ 2 تے پتہ ہی نہیں لگتا، ٹائم لنਘ جاندہ ہے، گپاں ماردے ہیں، باہر کھڑوتے ہیں، موبائل چلاندے ہیں، ٹی وی ویندے ہیں، تے وقت تے میرا اور تہاڈا بھی گزر رہا ہے نا، مگر اللہ دا میرے تے بھی اور تہاڈے تے بھی احسان عظیم ہے کہ اس پر فتن دور دے اندر جدوں جہالت گمراہی عام ہے، بے دینی عام ہے، بد عملی عام ہے، اللہ نے اتنی بڑی آبادی اندروں میں نو دونوں اس مقام تے جمع فرمایا ہے، اے اللہ دا میرے تواڈے تے بڑا وڈا انعام ہے۔ اس لئی انعام ہے کہ اے جڑیاں دین واسطے خالصتاً اللہ دی رضا لئی اور دعوت و تبلیغ مقصد ہوئے، دین سکھنا سکھانا سننا سنانا مقصد ہوئے، اے مجلساں یقین جانو بڑیاں مبارک نے، بڑیاں قیمتی نے۔ بخاری شریف دی روایت دے اللہ ذوالجلال والاکرام انہاں مجلساں دی برکت دے نال اللہ اپنے بندیاں نو جہنم تو آزاد کر دے نے، اور جنت دا اللہ داخلہ لکھ دے نے، اور ایک صحیح حدیث دے مطابق جڑا اللہ دا دین سنن سنان لئی اللہ دے گھر وچ آ جاندا ہے، اللہ نو ایویں ہی پیارا لگدا ہے جویں او احرام بن کے تے پیدل بیت اللہ وچ بندہ چلا جاندا ہے۔ یعنی دین دی مجلس وچ بہن دی وجہ تو اللہ حج جنہ ثواب عطا کر دیندے نے۔ کیوں جی گھنٹہ ایک لگ جائے گا، ود تو ود کو سوا گھنٹہ لگ جائے گا، انہیں کوئی درس ہونا،
ممکن ہے پونے گھنٹے بیان مک جائے، ادھے گھنٹے بعد مک جائے۔ تو میں کئی باری حضرت ربانی صاحب کہنا ہونا کہ بھائیو اصل گل ہے کہ اسی رب دی محبت نو سمجھیا نہیں، اللہ پاک ایویں بہانے پہ بنا نے، کسے نہ کسے بہانے اللہ اپنے مواحد بندیاں نو جنت دینا چاہتے ہیں۔ اللہ کسے نہ کسے عمل تے جنتی بنانا چاہتے ہیں۔ ادھے اگے میری تے تیری قسمت ہے نا کہ رحمان رحیم کریم غفور ودود اللہ کو جنت نہ لے سکیے، ورنہ اللہ بہانے پہ بنا نے۔ اور انہاں بہانے ایک بہانہ ہے کہ جدو اللہ اور اس دے رسول دی گل ہوئے اس مجلس وچ بیٹھ جاؤ، اللہ پھر بھی گناہ معاف فرما دیندے ہیں۔ تو میں یقین رکھنا کہ جتھے تک آواز پہنچ رہی ہے، دین نال محبت کرنے والے دوست احباب اور بھی اللہ دے گھر میں تشریف لے آن گے۔ دعا کرو اللہ میری اور تہاڈی اس حاضری نو ہدایت دا ذریعہ بنا دے، عمل دا ذریعہ بنا دے، بخشش دا ذریعہ بنا دے، اپنی رحمت اور اپنی محبت دا ذریعہ بنا دے۔ محبت نال سارے آمین کہہ دے۔ ہر انسان ہر مومن بندہ چاہتا ہے کہ میرا اللہ میرے تے راضی ہو جائے۔ کیوں جی بیٹھے ہو تسی ادھر نا، پت پیچھے نہیں ویکھنا ہے، میرا پت میری گلاں سنی نا، اللہ تن نیک بنائے۔ ہر مومن آدمی، ہر مواحد بندہ، اللہ رسول نو پہچانن والا بندہ، چاہے وہ نیک ہے چاہے بد دے، دل ضرور کرتا ہے کہ اللہ راضی ہو جائے، اللہ خوش ہو جائے۔ اور آج دی اس عظیم شان اور مقدس اور با مقصد مجلس دے اندر میں ہی عرض کرنا ہے کہ بھائیو بیٹیو، اللہ پاک نو راضی کرنے والے جذبے پیدا کریے، شوق پیدا کریے، اور کوئی آسان جہا کوئی سوکھا جہا حل، تار اگر لمبی ہو نا تھوڑا جا دور کر دو صحیح ہو جائے گا، جے تار ہی نہیں تو پھر تھوڑی آواز کٹا دو چاہے۔ کوئی آسان اور سوکھا جہا حل تلاش کیتا جائے کہ جن نال اللہ بڑی جلدی راضی ہو جائے۔ نہیں انہوں چلاؤ، چلاؤ چاہے آستہ آواز نہ چلا ادنا اسی ہوں مولوی ہل گئے بھی ساڈے کنا چ آواز وجے، وہ پھر انج لگتا بھی جی سارے سمجھ پی آتی، پاویں کسی نہ آئے اپنے آپ جو سمجھ آ رہی ہوں، آواز آستہ کر کے چلا دو تے بس۔ اللہ نو راضی کرن دا، اللہ پاک نو خوش کرن دا کوئی آسان جہا حل اج دے درس بیان کرنا ہے۔ اور گل سنیا جے، جدو رب راضی ہوئے نا پھر اللہ اپنے بندے دیاں مشکلاں بڑی جلدی آسان کر دیندے نے۔ جدو رب راضی ہوئے نا اللہ پھر اپنے بندے دیاں دعاواں بڑی جلدی قبول کر لیندے نے۔ جدو رب راضی ہوئے نا تے پھر اللہ اپنے بندے دیاں گلاں دا مول بھی بڑا پان دے جے۔ جدو عرشہ والا رحمان راضی ہوئے اللہ دنیا جو چاہے غربتاں ہون، گل سمجھے آجے، رزق تھوڑا ہوئے، عزت تھوڑی ہوئے، معاشرے میں شہرت تھوڑی ہوئے، اللہ زندگی نو سکون والی بنا دیندے نے۔ میں ان دی مثال انج دینا، میرا ایک دوست سی ڈاکٹر محمد صدیق انہاں نام سی،
بہت بڑا ڈاکٹر سی، ہے ویسے ہالے بھی زندہ ہے، ہوں مینوں یہ نہیں پتا بھی وہ سرکاری ملازم والے ہے یا نہیں، چونکہ رابطہ ہوئے نوں واہ دن ہو گئے۔ وہ میں جدوں دا باہر تقریراں والے رولے نوں پیا کئی بیلی میرے تو پھر ملاقات دیر نال ہوندی ہے، میں اندر نہ وہ بندہ گھروں بھی سوکھا، تنخواہ اندی بھی چنگی بھلی، کو میرے خیال ہے وہ 19-20 گریڈ دا وہ ملازم سی، سرکاری گڈی، سرکاری کوٹھی، سرکاری ملازم۔ تے مینوں ایک دن آندا ہے تیرے کول مکان کوئی نہیں، تیرے کول گڈی کوئی نہیں، تو جے ماڑی جی رشوت دی اجازت دے نا تے جتھے سرکار نے میری ڈیوٹی لائی ہے نا اتوں میں تینوں 1 بوری 1 روپیہ دی دے دیاں تاکہ تیری سکوٹر تو جان چھٹے تے تینوں کار لب جائے، کرایہ تو جان چھٹے تے پاویں تو جناب تھلے اتنے کوٹھیاں تے محل تے جو مرضی بنا لیں۔ تے میں انہوں کیا سی، میں اللہ دے بندیا حرام نالوں موت چنگی ہے، غربتاں چنگیاں نے۔ خیر انہیں ویسے بندہ وہ نیک سی، انجوں نے شغل تو گل کی، میں تمہیں گل سنان لگے، انہیں جیب چوں نا ٹافیاں کڈیاں جڑیاں بال نہیں کھاندے ٹافیاں، تے میں انہوں نے کھا لو، میں کمال کر دیتی ہوئی کو کھوا کو چنگی شاید اتوں کو آنا میں ہوں وہی کھوانا ہے نا جڑا میں آپ کھانا۔ تو میں سیریس جو ہو گیا، میں ڈاکٹر صاحب گل کی ہے، آنا یا میں سادی روٹی تھوڑی جی کھا سکنا تے جے مٹھا میرے واسطے دنیا جہان وچ اے کدی ٹافی کھا سکنا، ورنہ کوئی شے نہیں میں کھا سکتا۔ تے ایک پاسے ایک بندہ روٹی کھاندا ہے کندے نال؟ چٹنی کٹ کے، مرچاں توے تے بھن کے، چاہ نال روٹی کھادی جاندا ہے، چاہ نال پراٹھا کھادی جاندا ہے، اچار نال کھادی جاندا ہے۔ تے اللہ نے ہر قسم دی بیماری تو بچایا ہے، جتھے سوندا ہے دوجے ہی آ کے پٹ کے اٹھاوندا ہے۔ اب یہ کئی بندے ٹاریاں تے ستے ہوندے نے تے ستے پہ دے کولوں لوگ ڈنگر لے جاندے نے۔ تے ساڈا ایک دوست سی، وہ فون سندیاں سو جاندا سی، گلاں 2-3 تمیدی نے سنیا جے گل اگے ٹورنی ہے، میں اون دی عادت سی وہ بھاجی نا فون سندا سو جاندا سی۔ لاہور ملازم تے فون پیا سنے مالک دا، تے مالک دسے پیا بھی ہے گڈی ادھر کل دیں، اے ادھروں آ جائے، وہ لکھ لیں اینا مال ادھر کلنا ہی، اینا مال ادھروں آنا ہی۔ وہ فون سندیاں سو گیا تے مالک نو اس گل دا پتہ نہیں سی۔ مالک آکھیا اللہ بخش، اللہ بخش، ہوں اللہ بخش تے ستا پیا، فون سندا سو گیا۔ وہ مالک ڈر گیا بھی بندہ رڑ گیا جے، اور کدے نال ہی ہوندا گھر سی دوجے چوتھے محلے وچ ٹاؤن وچ، انہیں جلدی نال سکوٹر کڈیا بھجایا تے اپنے دفتر آیا نا، تے وہ موبائل کان نال لگا ہے تے وہ ستا پیا۔ انہیں آ کے ٹیبل کھڑکایا تے انہیں اللہ بخش، ہوں فون تے آنا جی سر، انہیں آ کے سر دے بچیا سامنے ویگ، سر سامنے بیٹھے، تو میرا تراہ کٹ دیتا، میں گیا پتہ نہیں میرا ملازم گیا۔ تے جڑی گل میں دسن لگیا، اللہ بخش کڈا خوش نصیب ہے، 30-40 ہزار تنخواہ لے کے تے فون سندیاں بھی سو جانا ہے۔ میں 2 فیکٹریاں دا مالک ہاں تے رات نو جے 2 کیپسول نہ کھاواں تے مینوں نیند ہی نہیں آندی۔ اسی غربت نو ویندے نہ نعمتاں نو نہیں ویندے۔ میں عرض کر رہا ہاں جدوں رب راضی ہوئے پھر غربتاں وچ بھی سکی روٹی بھی کھاندا ہے، اندا پیٹ بھریا جاندا ہے تے بیماریاں تو محفوظ ہے، اینو نیند سکھ دی آندی ہے، اینو دشمن دا ڈر کوئی نہیں، ایندے تے خوف کوئی نہیں۔ جدو اللہ راضی ہوئے اللہ پھر غربتاں وچ بھی زندگی سکون والی بنا دیندے نے۔ اللہ پھر بندے دی زندگی نو امن تے چین والی بنا دیندے نے۔ تے جے چاہندے ہو نا اللہ راضی ہو جائے، اللہ دیاں رحمتاں ہون، اللہ دعاواں فوراً قبول کرے، اللہ بیماریاں وچوں کڈ لوے، اللہ دکھاں وچوں کڈ لوے، پریشانیاں وچوں کڈ لوے، ازمائشاں وچوں کڈ لوے،
آ میں تھوڑا ہور اگے بڑا چاہنا ہے جے پتر تیرے فرما بردار بنن، بیٹیاں تیریاں نیک بنن، اولاد تیری دا مستقبل چنگا بن جائے، بیٹیاں تیریاں دے گھر چنگے بن جان، چاہنا ہے بیوی فرما بردار بن جائے، چاہنا ہے میرا گھر امن دا گہوارہ بن جائے۔ عرشاں والے رحمان نال یاریاں لا، او یاریاں لان دا جڑا اج دی تقریب وچ فارمولا ہے ایڈا آسان ہے کہ اس تو آسان طریقہ ہی کوئی نہیں، اس تو آسان گل ہی کوئی نہیں۔ عرشاں والا رحمان اللہ گل سنی، عرشاں والا رحمان فرماندا ہے اے اپنی زبان نو میرے ذکر نال تر رکھنا تو شروع کر دے تے رحمان تیرے نال سچیاں یاریاں لا لے گا۔ زبان نال ذکر شروع کر، ذکر، اور ذکر کڈا وڈا عمل ہے، ذکر بہت بڑی عبادت ہے، ذکر بڑا ہی وڈا عمل جے۔ کڈا وڈا عمل کائنات دے سردار پیغمبر حضرت محمد، محبت نال سارے درود پڑھے اجے، اچھی نہیں، زور نال نہیں پڑھنا، شور نال نہیں پڑھنا، مٹھا جہا کر کے، یعنی تھوڑا جہا اچھی پڑھنا ہے، ایویں لذت آئے، سکون آئے، شور شرابہ نہ ہوئے۔ ایک واری نا مٹھے جے انداز درود پاک پڑھو خا، میرے اور تواڈے پیرو مرشد حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ فرمانے نے الا انبئکم بخیر اعمالکم، اے میرے صحابہ تواڈے عملاں وچوں میں تانوں ایک خیر والے عمل دے متعلق آگاہ کراں۔ تواڈیاں نیکیاں دے اندروں نیکیاں، حالانکہ نیکی ہوندی خیر ہے، ایک ایک اس حدیث دا جملہ غور نال سنیا جے، دل وچ جگہ دیا جے۔ میرے پیغمبر فرماندے نے الا انبئکم بخیر اعمالکم، فرمایا میرے صحابہ تواڈے عملاں دے وچوں میں تانوں خیر والے عمل دے متعلق نہ دساں؟ جی اللہ دے پیغمبر ضرور بیان فرماؤ۔ فرمایا وہ عمل اتنا خیر والا ہے کہ تواڈے اللہ دیاں بڑا ہی پاکیزہ عمل ہے، تواڈے اللہ دیاں بڑی عظمت والا عمل ہے، اللہ دیاں اس عمل دیاں بڑیاں شاناں نے، اور اللہ ذوالجلال اس عمل دے نال بڑے راضی ہوندے نے۔ عبادت وچوں بڑا اچا درجہ ہے اس عمل دا۔ یا رسول اللہ کنا کو؟ فرمایا اللہ دے رستے دے اندر سونا خرچ کرن نالوں وی قیمتی عمل ہے، اللہ دے راہ دے اندر چاندی خرچ کرن تو وی قیمتی عمل ہے۔ ہن کھیاڑا تیرا پاویں بڑے بڑے تکڑے لوگاں نال بھریا ہے، کو ہے ایسا بندہ جڑا اللہ دے راہ دے اندر چاندی خرچ کردا ہوئے یا اللہ دے راہ دے اندر سونا خرچ کردا ہوئے؟ شاید ہی کو بی بی ہوئے اللہ والی جڑی کو اپنی کو والی کو کوکا کو مندری اللہ دے گھر نو دے دے وے، ورنہ عام صدقہ کوئی نہیں کہ سونا خرچ ہوئے، چاندی خرچ ہوئے۔ میرے پیغمبر فرماندے نے اللہ دے راہ دے اندر چاندی خرچ کرنا لوں بھی قیمتی عمل، سونا خرچ کرنا لوں بھی قیمتی عمل۔ گالے تھے نہیں جے مکی؟ میرے پیغمبر فرماندے نے میرے یارو جہاد نالوں بھی قیمتی عمل جے، اور جہاد بھی کنج دا، جہاد بھی کنج دا۔ کائنات دے سردار پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا فَتَضْرِبُوا أَعْنَاقَهُمْ وَيَضْرِبُوا أَعْنَاقَكُمْ۔ جہاد بھی ان دا کہ اللہ دے راہ وچ جڑا مجاہد لڑے تے او مجاہد کافر دی گردن تے مارے تے کافر ان دی گردن تے مارے۔ اس جہاد نالوں ہی افضل ہے جڑا جہاد میدان جہاد وچ کیتا جاندا ہے۔ او جہاد نالوں بھی
کہ تو کافر دی گردن تے مارے تے کافر تیری گردن تے مارے اون دے نالوں بھی افضل ہے۔ گل حیرانگی والی نہیں؟ بھی عملاں وچوں سب تو افضل عمل اللہ دیاں پسندیدہ عمل، عبادت وچوں بڑے اچے مرتبے والا عمل، سونے تے چاندی دے صدقے نالوں قیمتی عمل، پنجویں فضیلت جہاد نالوں بھی افضل۔ جہاد بھی ہو جن دے وچ لڑائیاں ہون تو کافر دی گردن مارے یا کافر تیری گردن مارے۔ صحابہ نے سونے محبوبہ پھر ایڈا مبارک عمل سانو ضرور بیان کر دیو۔ آپ فرمان لے قالا ذکر اللہ، اے میرے صحابہ او تواڈی زبان نال کیتا یا اللہ پاک دا ذکر جے، اور تیری زبان دا ذکر صدقے نالو قیمتی عمل، جہاد نالو قیمتی عمل، بڑیاں بڑیاں نیکیاں نالو زبان نال ذکر کرن والا بندہ اگے ود جاندا جے۔ میں ایک حدیث نال مثال ہور دیاں، حدیث دی تفسیر حدیث نال کریے۔ میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ پڑھے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر، اے جن نے پڑھے 100 واری، آپ فرمان لے ہون اندے تو بڑھ کے کسے دیاں نیکیاں کوئی نہیں، کوئی جنیاں مرضی نیکیاں کرے، جنہیں نو 100 واری پڑھے او اندے مقابلے نو کوئی عمل نہیں پہنچ سکتا۔ ہاں کوئی اندے نو زیادہ نہ پڑھ جائے، جے کو 200 واری پڑھ گیا تو اگے ود گیا، جنہیں 200 واری پڑھے ہے ہون کوئی 300 واری پڑھے گا تے اندے نالوں اگے جائے گا، جنہیں 300 واری پڑھے ہے کوئی 400 واری پڑھے گا تے اگے جائے گا۔ پھر سچ فرمایا نا میرے پیغمبر نے، ہر عمل تو قیمتی عمل اللہ پاک نے ذکر اللہ، اللہ پاک نے اپنا ذکر بنا دیتا ہے۔ اور مسلم دی حدیث میرے اردواڑے پیرو مرشد حضرت محمد، سارے پڑھو اچھی پڑھو، اے میرے کہن دا مقصد بھی شور شرابہ نہ ہوئے، اے نہیں سی مقصد بھی تھی دڑ وٹ جاؤ، محبت دا بیداری دا ثبوت دیندے رہنا ہے، تاکہ میں کو 5-7 حدیثاں پڑھنیاں نے تے کو 5-7 آیتاں پڑھنیاں نے تے جے تواڈے کو ماحول ویکھے تے 5-7 شعر بھی نال پڑھاں گے، کو گل ٹوراں گے یہ وہ بھی پڑھا ولا ساریاں پڑھاں گے، اے جڑی ول ٹوری ہے نا اینو سیدھیاں کر لئیے پہلے، انہوں پھل توڑ لئیے، پھر انشاءاللہ وہ بھی نیک خواہش پوری کرنے ہیں۔ توجہ کرنا میرے والے مسلم دی روایت دے کائنات دے سردار پیغمبر نے فرمایا، آقا فرما آپ سفر جا رہے نے، سفر تے سفر میرے پیغمبر فرمان دے سابق المفردون، اگے ود گئے مفردون، مقابلے وچ جت گئے جے مفردون، آگے بڑھ گئے سبقت لے گئے جے، مقام لے گئے جے، اگے ود گئے جے۔ صحابہ نے وَمَل مفردون، سوڑیا مفردون کون لے؟ مفردون دا کی معنی ہے؟ میرے پیغمبر فرمان نے الذاکرون اللہ کثیرا والذاکرات، فرمایا میرے سے آبا ذکر کرن والے بندے تے ذکر کرن والیاں بیبیاں، اے جڑے مرد کثرت نال اللہ پاک دا ذکر کر دے لے اور نیکیاں والے جو اگے ود گئے دے، اے تسبیحاں پھیرن والے اگے ود گئے دے، اے کثرت نال اللہ پاک دے نام دے ذکر کرن والے نیکیاں جو آگے بڑھ گئے دے، لے گئے دے مقام ہے، تے عورتاں جو بیبیاں بھی اگے ود گئیاں لے، اے جنہ بیبیاں دی زبان اللہ پاک دے ذکر نال تار رہندی ہے، اللہ پاک دا ذکر جڑیاں بیبیاں کر دیاں رہندیاں لے، اور ذکر ہو عمل ہے۔ آیا ایک بزرگ میرے پیغمبر دے کول
آ کے عرض کردا ہے سونے محبوبہ جوانیاں دے زور مک گئے نے، کمزوریاں آ گئیاں نے، بڑھاپے آ گئے نے، آقا جوانی والیاں عبادتاں نہیں ہو رہیاں۔ اور جویں جوان بھج بھج کے عبادت کر سکدا ہے، بزرگ تو نہیں نہ کر سکدا، مجبوریاں بن جاندیاں نے، نمازاں بیٹھ کے پڑھنیاں پیندیاں نے، جسم ساتھ نہیں دیندا، رکوع سجدے تو رہندا جاندا ہے، اور میاں نیکیاں تو آگے نہیں بڑھ سکدا۔ آیا میرے نبی دا یار، مگر میں تھے کیا کرنا کہ نبی دے یار دے عمر تے بڑھاپے نو پہنچ گئی ہے، ایمان والا جذبہ جوان ہی جوان ہے، ایمان طاقتور ہے، ایمان جوان ہے۔ عرض کردا ہے سونے میرے کول ہن عمل میرے تو ودے جا رہے نے، میرا جسم ساتھ نہیں دیندا، بڑھاپا آ رہا ہے، تے جدو بڑھاپا آ جائے ادو موت دے الارم بج جاندے نے۔ بابے لکھوی دی ایک گل آئی میں کرن لگیا، اندنے کالے وال جا بگے ہوئے تے موت سنیڑائی آئے اٹھ جاگ ہن کر فکر پیارے تے کیوں دل کھیڈی لایا، موت دا تے پتہ نہیں جوانی وچ بھی یاد ہے، موت جوانی نہیں ویندی، موت طاقتہ نہیں ویندی، موت بچپنے نہیں ویندی، اے موت صحت نہیں ویندی، مگر جدو بڑھاپا آ جائے ادو موت دے بندہ زیادہ قریب ہو جانا ہے، ادو پھر پتہ نہیں لگدا کیڑے ویلے ٹائم آ جان، پھر میاں پاویں جمعے دیاں مکمل تیاریاں ہون، ملک الموت ممبر تے بھی نہیں چڑھا، پھر وضو تو اٹھن بھی نہیں دیندا اسرائیل۔ دعا کرو اللہ مولانا سلیمان اظہر صاحب دی قبر نو جنت دا باغ بنا، اللہ انہاں دے نیک اعمال قبول فرما۔ میں نا کل رات بھی ایک پروگرام ہے مولانا ربانی صاحب کے ریکارڈنگ موجود ہے، اور میں کہا علماء دے بارے بد زنی نہ رکھیا کر، کوئی نکی موٹی کو کمی کو بول کو جملہ کوئی گل، آخر انسان جو ہے اے فرشتے نہیں نے، مگر اللہ ذوالجلال دی قسم ہے میں علماء اہل حدیث نو آئی میں مساجد نو میں اللہ دا ولی مننا، کیوں؟ جیڑا تینوں 5 ٹائم نمازہ پڑھائے، اذانہ پڑھے، مسجدہ صاف کرے، پھر قرآن پڑھ کے تینوں سنائے، میرے مرشد دیاں حدیثاں پڑھ کے تینوں سنائے، آنکھ وچ حیا دا سرما رکھے، زبان اللہ دے ذکر نال تر رکھے، دل وچ خوف خدا رکھے، مسجدہ نال پیار کرے، خیر خائیاں دے جذبیاں چ آگے بڑھ بڑھ کے نیکیاں کرے، جے کوئی کدی کمی بھی ہوئے رب کمیاں نہیں رب نیکیاں ویندا ہے، پھر میاں نتیجے اے نکل دے لے۔ بھائی ملک محمد شعیب ڈوگر نے گل سنائی، مسجد وچ کھڑو کے گل سنائی کہ مولانا سلیمان اظہر رحمت اللہ علیہ دی میت کو پونا گھنٹہ بعد وچ انہاں نوں مسجد وچوں جنازے تو بعد لے جایا گیا، آنے میں قبر تے چلا گیا، قبر کھٹن والے آندے نے ملک صاحب ہے جدو ادھی قبر اسی کھٹ لئی سی نا تے مولوی صاحب دی قبر وچوں خوشبوواں شروع ہو گئیاں سن۔ اللہ اکبر، اللہ علماء دے بارے اس نے زن رکھنا ہے، علماء دے بارے زبانہ نو روک کے رکھنا ہے۔ تینو کی پتہ تنہائی وچ رب نال کنج دیاں گلاں کردا ہوئے گا تے رب دیاں نظراں وچ اوندا کنا مقام ہوئے گا، تینو کی پتہ اللہ دے آندے کنے درجے ہون گے۔ دعا کرو اللہ علماء دی قدر کرن دی توفیق عطا فرمائے، اے اچھی آمین آکھو سونے ہو، اینا اللہ والے دی قدر کریا کرو، خدمت گزار بن جاؤ، انہاں نو تحفے تحائف دیا کرو، انہاں نو سونے لباس پہنایا کرو، انہاں نو خوشبوواں دے تحفے دیا کرو، انہاں دی ضروریات پوریاں کریا کرو۔ اللہ دی قسم دے جدو کسی اللہ والے تے خرچ کرو گے تنہائی وے تیرے حق وچ اللہ دے حضور دعا دا تحفہ تینوں دے گا، او تینوں دعاواں دے گا۔
لوگاں دا کنجراں تے جو لگدا تو شکر کر کسے عالم تے کسے نیک تے لگدا ہے۔ خیر گل دور نہ نکل جائے، صحابی آیا سونیا بڑھاپا آ گیا، کی کراؤن دل کردا ہے بہتیاں نیکیاں نو مگر میرا وجود ساتھ نہیں دیندا، تے جگاں دے پیر تے رب دے حبیب فرمان لے لا یزال لسانو کا رطبا من ذکر اللہ۔ اے آن والے میرے بزرگا میرے صحابیہ تو ہور جے ان کچھ نہیں کر سکنا ہے تے اپنی زبان نو اللہ پاک دے ذکر نال تر رکھیا کر، اے اللہ پاک نے تیرے لی خیر بنا دینی ہے، اے اللہ پاک نے تیرے لی کافی بنا دینا ہے۔ تے کیویں کر کے بنانا ہے؟ ایک ہور صحابی میرے نبی دا آیا، حدیث دے سیاق کو سباق تو لگدا ہے اے صحابی بھی نا بڑھاپے وچ ہی آیا ہے، آ کے عرض ما کردا ہے محبوبہ میرا حافظہ کمزور ہو گیا، ہن قرآن یاد نہیں رہندا تے مینوں کوئی عمل دس دیو، مینوں کوئی نیکی دس دیو جڑا میں کردا رہواں۔ آپ نے فرمایا پڑھیا کر سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، لا الہ الا اللہ، لا حول ولا قوت الا باللہ۔ اور ادھر ویکھیا دے سیانے بندے بیٹھے ہو گلاں بڑیاں قیمتی جے جھولیاں چ پا لو، جدوں میرے نبی نے فرمایا پڑھنا ہی سبحان اللہ انہیں انج کر لیا، آپ نے فرمایا پڑھنا ہی الحمدللہ انہیں انج کر لیا، آپ نے فرمایا پڑھنا ہی اللہ اکبر انہیں انج کر لیا، آقا نے فرمایا پڑھنا ہی لا الہ الا اللہ انہیں انج انگلاں کر لیا، آپ نے فرمایا پڑھنا ہی لا حول ولا قوت الا باللہ تے نے مٹھ بند کر لئی۔ 5 ذکر ہو گئے، بولو او کو سر تے مارو، 5 ذکر ہو گئے، 5 انہیں انج مٹھ بند کر لئی۔ ابن حبان دی روایت تے ٹر پیا اوتھے کو گیا نا تو پیشاں موڑ آیا، آنا اللہ دے رسول اے تو ذریعہ رب دیاں تعریفاں نے مینوں بھی تے کچھ دیو نا، کوئی میرے لیے تے ذکر دسو۔ واہ مدینے والے تیری عظمت تو قربان جاواں، سبحان اللہ۔ سرکار فرماندے نے چل تو اپنے اے جدو رب لئی پڑھ لے نا پھر اپنے لیے پتہ ہی کریں، تو پھر پڑھنا اللہم اغفر لی، انہیں پھر وہی کام کیتا، انگل بند کر لئی، ورحمنی انہیں پھر انگل بند کر لئی، وحدنی انہیں پھر انگل بند کر لئی، وعافنی انہیں پھر انگل بند کر لئی، ورزقنی انہیں پھر انگل بند کر لئی، اور 2 مٹھا انہیں نا انہیں بند کر لئیاں، اینڈ کر کے ٹر پیا۔ تے میرے پیغمبر فرماندے نے اے میرے یارو آ میرا یار کائنات دی خیر اپنیاں مٹھاں میں جمع کر کے جا رہا دے، اے رب نے کائنات دی خیر 2 جہاناں دا بھلا 2 جہاناں دی خیر رب نے ذکر وچ رکھ دیتی ہے، ذکر وچ رحمتاں چاہنا ہے ذکر کر، برکت چاہنا ہے ذکر کر، ہدایت چاہنا ہے ذکر کر، اللہم اغفر لی دا مانا اللہ میں نو معاف کر دے، ورحمنی میرے تے رحم بھی کر دے، وحدنی اللہ میں نو ہدایت یافتہ بھی بنا دے، نمازی بنا دے، قرآن والا بنا دے، عبادت والا بنا دے، زنا تو ہدایت دے دے، شراب تو ہدایت دے دے، چوری تو ہدایت دے دے، ظلم تو ہدایت دے دے، بے حیائی تو ہدایت دے دے، اکھاں نو ہدایت دے دے، میرے کناں نو ہدایت یافتہ بنا دے، میری سوچ نو ہدایت یافتہ بنا دے، میرے دل نو ہدایت یافتہ بنا دے، اللہ میں نو نیک بنا دے، ہدایت والا بنا دے، وعافنی اللہ میں نو عافیت بھی عطا کر، ہر قسم دیاں روحانی جسمانیاں بیماریاں تو اللہ میں نو محفوظ کر دے، ورزقنی اللہ میں نو رزق بھی دے دے، اے میاں اللہ دا ذکر کر، اللہ تیرے تے اللہ تینو معاف بھی کرنگے، اللہ دا ذکر کر اللہ تیرے تے رحم بھی کرنگے، اللہ دا ذکر کر اللہ تیرے لی ہدایت دے دروازے بھی کھول دینگے، اللہ دا ذکر کر اللہ تیریاں ذکر دی برکت نال
بیماریاں بھی تیرے جسم وچوں کٹ دین گے۔ اللہ دا ذکر کر، اللہ تیرے رزق وچ بھی برکتاں فرما دین گے۔ ہر نعمت جو لینا چاہنا ہے رب کو ذکر دے نال حاصل کر۔ ہر کامیابی دے اللہ نے ذکر وچ رکھ دیتی ہے، دنیا دی ہر کامیابی، آخرت دی ہر کامیابی، قبر دی ہر کامیابی، اے دو جہاناں دیاں اللہ پاک نے کامیابیاں اپنے ذکر وچ رکھ دیتیاں نے۔ کیویں کر گیا سنو نا میرے پیغمبر دی حدیث، کائنات دے سردار پیغمبر حضرت محمد، پڑھو پڑھو صلی اللہ، پڑھو تو شعر سناوا صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر نے فرمایا 3 بندے ایسے نے جنہ دی اللہ پاک دعا رد نہیں کر دے، جنہ دی اللہ پاک دعا رد، اسی دعاواں منگ منگ کے تھک جانے ہاں، بندہ سوچی پہ جاندہ ہے کدوں قبول ہونی ہے، کیوں جی ہندہ ہے میں کہنے کئی آندے رہے یار، ادھر جی 6 مہینے ہو گئے نے، سال ہو گیا ہے، 2 سال ہو گئے نے دعا منگ دے ہیں۔ میرے پیغمبر تے فرماندے نے 3 بندے ایسے نے جنہ دی اللہ دعا رد نہیں کر دے، تے بولو میرے نبی دی حدیث میں شک ہو سکدا؟ بولو شک ہو تے رب تے ہوئے، رب کڑو منگے تے رب نہ دے وے، او تے آپ اعلان کر رہے وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ۔ رب نے نہیں فرمایا کہ تو دعا کر تے میں تیری دعا سنا گا، نہیں نہیں، بلکہ رب نے فرمایا ادعونی استجب لکم۔ کدے قرآن نو بغور پڑھ کے تے ویکھے، کدے قرآن نو سمجھ کے تے ویکھے، کدے قرآن نال دل لا کے تے ویکھے، کدے قرآن نال یاریاں لا کے تے ویکھے۔ ادعونی استجب لکم، اللہ فرماندے نے تو دعا کر تے میں رب تیری دعا نو قبول کراں گا، میں تیری دعا نو پورے کراں گا، میں تیری دعا نو قبول کراں گا، اے میں تیرے اٹھے ہتھاں دی قدر کراں گا، اے میں تیرے بولے بول دی قدر کراں گا۔ ادعونی رب آپ آوازاں دے رہا ہے ادعونی ادعونی، اے کھیاڑے والے ہو رب آپ سدا پیا دے ادعونی استجب لکم، آئے مینو پکارو میں تھوڑیاں پکاراں قبول کر لواں، اے آجا مانگ لے جو کچھ چاہنا ہے، اے آجا مانگ لے جو کچھ چاہنا ہے، اے تیرا رب ہاں کیوں شرمانا ہے، اے بوئے غیران دے کیوں جانا ہے۔ پڑھ لا الہ او پڑھ لا الہ الا اللہ، اے رواں جاگدا میں کدے سوندا نہیں، اللہ لا الہ الا هو الحی القیوم، لا سِنَةٌ وَلَا نَوْمٌ۔ اور آیت الکرسی دینا پہلے لفظ اللہ ترجمائے وے، اے رواں جاگ دا میں کدے سوندا نہیں، اے راکھی جاگ دی کراں اکھ لوندا نہیں، تو تے پھر بھی میرے بوئے آوندا نہیں۔ پڑھ لا الہ اور پڑھ لا الہ، اے خالی ہاتھ آویں جولی بھر دیواں، تینوں مال
اولاد تے زار دے او تیری ہر مشکل حل کر دے پڑھ لا الہ الا اللہ۔ عرشاں والا رب تے آپ آوازاں دیندا ہے، پھر کیوں آنا میریاں رب قبول نہیں کردا؟ انج منگ جویں میرے پیغمبر نے دسیا، فرمایا 3 بندے نے جنہاں دی اللہ پاک دعا رد نہیں کردے، انہاں تیناں چوں ایک او بندہ ہے جڑا کثرت دے نال اللہ پاک دا ذکر کردا ہے۔ جدوں ذکر کرن والی زبان رب کولوں دعا کر دیے، اللہ زبان دا مول پا دیندے لے۔ میرا ایک بیلی آندا ہے جی میرے کول اولاد کوئی نہیں ہے، بچی بچہ ہے تے فوت ہو گیا تے 8 10 12 سال ہی پہ گئے نے، ہن اولاد کوئی نہیں۔ کوئی آندا آپریشن ہونا تے کوئی آندا نہیں ہونا تے کوئی آندا اولاد ہو ہی نہیں سکتی، کوئی ڈاکٹر کچھ کہندا ہے، کوئی لیڈی ڈاکٹر کچھ کہندی ہے۔ میں کہا سونیا کثرت دے نال ذکر شروع کر، پہلے گھنٹہ ذکر کر پھر دعاواں مانگے، اور پہلے 2 گھنٹے ذکر کر پھر دعا کر۔ اللہ ذوالجلال دی قسم ہے میں تے کہنا کو مہینہ یا 2 مہینے گزرے لے، اللہ پاک نے مہربانیاں کر دیتیاں، اور اللہ پاک نے بیٹیاں دی انہاں نوں نعمت عطا فرما دیتی ہے۔ ذکر والے ہاتھ دے صحیح اولاد چاہلیں رب دا ذکر کر، آکھی جان ڈاکٹر بھی نہیں ہونا، دین والا کون؟ اللہ دین تے قادر ہے کہ نہیں؟ کیوں جی؟ او بغیر باپ تو عیسیٰ پیغمبر نو پیدا کر سکتا ہے تے جوڑیاں نو اولاد کیوں نہیں دے سکتا؟ کیوں جی؟ اور رب دین تے قادر آ سونیا اولاد چاہی دیو، دوویں جی ذکر شروع کر دیو۔ میں تو انہوں گل سناؤں تو حیران ہو جانا، مہینے کوئی گل بندہ آ گیا کھنڈے دے آندا حضرت صاحب شادی نہیں پی ہوتی۔ دیکھو نا یہ پیڑی گل نہیں، دعا بھی کرنی چاہیے، کروانی بھی چاہیے۔ ایک نوجوان برائی تو بچنا چاہتا ہے، شادی منگتا ہے، چنگی گل ہے، یہ تے حیا دی علامت ہے۔ آندا حضرت جی دعا کرو، میں کہا میں بھی دعا کرنا، تو انج کر کھا فجر پڑھ۔ آندا پھر جی، میں کہا جتھے بیٹھا نا اتھے بیٹھا رہی، ادھر ادھر تکنا نہیں، موبائل شریف کڈنا نہیں، فیس بک شریف چلانی نہیں، نیٹ نوٹ بند رکھنا ہے، تے نال کو بابا گپا والا بھی نہیں لبنا۔ آ کئی بابیاں نا شوق ہے مسیتے آ کے انہیں گپا مارنی ہوندی، باہر مشہور نے حاجی صاحب ذکر فکر والے تے مسیتے یا سلام پھردا نال ویندا کوئی گپا نہ لبے۔ خدا را میں تنوں پیغام دیاں یار مسجد دے وقت نو ذکر والا بنا لو، یہ نہیں کافی ہو جانا جی۔ اپنی گلاں گلاں جتی دے نال لا دیا کرو، جدو مسیتے وڑے تیری سوچ ذکر والی، فکر والی، عبادت والی، منگتا بن کے، درویش بن کے، ہاں پاجی عاجز بن کے، فقیر بن کدی سوچ کا اللہ مالک دے خالق دے دربار وچ آئے، ایتھے منگ، ایتھے فقیر بن جا، منگتا بن جا، سوالی بن جا، عاجز بن جا، رو رو کے دعا کر، رونا نہیں آندا۔ حدیث وچ رون والا منہ بنا، اللہ کو منگتے صحیح، ویکھ اللہ تیرے تے رحمتاں کیویں کردا ہے۔ میں کہ فجر پڑھ کے تے پھر تو اللہ دے گھر وچ بیٹھا رہنا ہے۔ اللہ پھر حضرت جی میں کہ پھر اشراق تکر بہنا ہے۔ اللہ جی بہ گیا کی کرنا ہے؟ میں کہ پڑھ کھاں کوئی 100 200 واری سبحان اللہ و بحمدہ، کو 100 واری پڑھ درود پاک، جے سارا نہیں تے مختصر اللہم صلی علی محمد وعلی آل محمد، ایک تسبیح اندی کر لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وهو علی کل شیء قدیر، ایک تسبیح اندی کر۔
سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوت الا باللہ، ایک تسبیح اندی کر، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، ایک تسبیح اندی کر، حسبی اللہ و نعم الوکیل، ایک تسبیح اندی کر، ایک استغفار دی تسبیح کر۔ اے پڑھدے اشراق دا ٹائم ہو جانا ہے، اشراق تو پہلے 2 منٹ یا اشراق پڑھ کے ہن رب کولو دعا منگ، ویکھ اللہ رحمتاں کیویں کردا۔ پرسوں دی کر لے مینوں اللہ حضرت جی تہاڈا وظیفہ ٹک لگے اج، میں بن گئی گل۔ میں کیا سونیا، میں کولوں نہیں سی دسیا، میرے مرشد نے دسیا، کثرت دے نال ذکر تو کر، اللہ تیری ہر دعا قبول کر لینا۔ کثرت دے نال ذکر کرن والا بن۔ اے جڑے 3-4 وظیفے دسے نا، اینے کو کر لیے نا گل بن جانی جے۔ میرے نبی نے فرمایا جڑا روزانہ 100 واری پڑھدا نا سبحان اللہ و بحمدہ، ایندے گناہ سمندر دی جھگ دے برابر بھی ہون تے اللہ گناہ معاف فرماندا ہے۔ پڑھاں گے ادھیاں کوئی انشاءاللہ آکھی کھیاڑا تو انج بھی ذکر فکر دے حوالے نال مشہور ہے۔ 100 واری درود پاک پڑھ، اللہم صلی علی محمد وعلی آل محمد، ایک واری پڑھو گا۔ شیئن قدیر، ایک تسبیح سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوت الا باللہ، ایک تسبیح۔ استغفار دی ایک تسبیح، دوجا جو اللہ توفیق دینا جائے، یار صبح و شام 3-4 وظیفے، صبح و شام عادت بنا، ویکھی پھر اللہ تیرے جسم نو سکون والا کیویں بنا دے، پھر ویکھی اللہ تیرے وجود دے اندر طاقت کیویں پیدا کر دے، ذکر دا شوقین بن۔ علامہ ابن قیم نے ذکر دے 100 فائدے لکھے نے، 100 فائدے لکھے نے، انہاں جو 2-3 فائدے نے۔ جڑا کثرت دے نال ذکر کردا ہے اللہ دے جسم دیاں کمزوریاں دور کر دیندے نے، جڑا کثرت دے نال اللہ دا ذکر کردا ہے اللہ دے جسم وچوں بیماریاں کڈنیاں شروع کر دیندے نے، اللہ دے جسم نو بیماریاں تو پاک کرنا شروع کر دیندے نے۔ اور جڑا کثرت دے نال ذکر کردا ہے، علامہ ابن قیم فرماندے نے اللہ دے چہرے نو روشن کر دیندے نے، اللہ دے چہرے تے نور پیدا کر دیندے نے، اللہ دے چہرے تے اللہ ایسیاں روشنیاں پیدا کردے نے، پھر ان دی زیارت نو دل کردا ہے، پھر انہوں ویکھن نو جی کردا ہے، ان دے چہرے تے اللہ رونقاں بہاراں پیدا کر دیندے نے۔ چہرے دا نور چلنا ہے، کریمہ دی لوڑ نہیں ہو، فشل دی لوڑ نہیں ہو، اے میاں بیوٹی پارلراں دی لوڑ نہیں، بلکہ زبان نال ذکر کر، اللہ تیرے چہرے نو چمکا دین گے، اللہ تیرے چہرے نو روشن کر دین گے، اللہ تیرے جسم دے اندر طاقت پیدا کر دین گے، اللہ تیرے ایمان دے اندر برکتاں فرما دین گے، اور دعاواں بھی تیریاں تے خواہشاں بھی اللہ تیریاں پوریاں کرے گا۔ بلکہ علامہ ابن قیم فرماندے نے یارو ذکر دی اس تو بڑی فضیلت کی ہے، کیڑی؟ فرمایا قرآن کہندا ہے فذکرونی اذکرکم، اللہ فرماندے نے تو میرا ذکر کر تے میں تیرا ذکر کراں، اور تیرا ذکر ہے وے میرا تیرا ذکر ہے وے کہ ساڈی زبان کثرت دے نال سبحان اللہ پڑھے، الحمدللہ پڑھے، لا الہ الا اللہ پڑھے، لا حول ولا قوت الا باللہ پڑھے، زبان چلدیاں پھردیاں بیندیاں اٹھدیاں ذکر کر دی جائے، تے رب دا یاد کرنا، رب دا ذکر ہے وے کہ بندے دی اللہ دیاں نظراں وچ بندہ آ جاندا ہے، اللہ دی رحمت وچ بندہ آ جاندا ہے، پھر بندہ ذکر کرن والا اللہ پاک نو جویں کہندا ہے اللہ اندی من لیندے نے، اللہ اندی سن لیندے نے، اللہ اندی گل دا قدر کردے نے، اللہ دے آئندہ مقام بن جاندا ہے، اللہ دے آئندی عظمتاں بن جاندیاں نے، شانہ بن جاندیاں نے،
اور ذکر اللہ دی او نعمت ہے جن نال میاں اللہ مشکلاں آسان کر دیندے۔ میرے پیغمبر نے فرمایا مردہ دل ہے او بندہ جڑا ذکر تو خالی ہے، بظاہر تے بندہ چنگا بھلا ہے، اللہ دیاں نظراں وچ مردہ انسان ہے جڑا ذکر تو فارغ ہے۔ آپ نے فرمایا اپنے گھراں نو قبرستان نہ بناؤ، اپنے گھراں دے اندر بھی ذکر جاری کر، اپنے دل نو ذکر دے نال جوڑے، اللہ تیرے گھر نو عمل دا گہوارہ بنا۔ آ جڑیاں بیویاں کہندے نے میری خاوند نال نہیں بندی، خاوند کہندے میری بیوی نال نہیں بندی، اللہ ذوالجلال دی قسم ہے اے دوویں جی رب دا ذکر کرن والے بن جان، اللہ محبتاں پیدا فرما دے گا۔ اے ذکر اللہ دا بڑا نرالا، ذکر اللہ دا بڑا نرالا، ٹوٹے دلانو جوڑن والا، تو ذکر دے موتی رول بندیا، اللہ ہی اللہ بول بندیا، اللہ ہی اللہ بول۔ اے بڑے بڑے تے پیریاں پا گئے، آخر نو وچ خاک سما گئے، اے بستر کر گئے نی گول بندیا، اللہ ہی اللہ بول بندیا۔ اللہ دلاں وچ محبتاں پیدا کر دیندے نے ذکر دی برکت دے نال، ذکر دی برکت دے نال۔ ایتھے میں ویکھیا جڑے لوگ ذکر تو فارغ نے نا، وہ سکے بھرا نے، کدے کٹھے بیٹھ کے روٹی نہیں کھا سکتے۔ یقین جانو کئی فیملیاں نو میں جاننا جنہ پیو پتراں کدے ایک دوجے نو چج نال نہیں بلایا۔ مینوں ایک دے آندے حضرت جی پتہ نہیں ساڈے گھر کڑ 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 لگی رہندی ہے، آپ باہر بولن گے نا میں فون کر جی کاری صاحب ہے جی بھاجی حکم کرو بسم اللہ، تے بھرا دا فون ہاں کیوں منہ چائی کھڑوتا کی ہو؟ میں ایک نو آکھا تانوں ہے کی بھرا آپس چج نال کیوں نہیں بولدے ہو؟ اللہ جی اللہ ہی جانے، اللہ ہی جانے۔ میں کہا سونے انہاں زباناں نو تے اس دل نو رب دے ذکر نال جوڑ لو، بھراواں دی اللہ محبت تے قدر پیدا کر دین گے۔ اے او گھر عمل دا گوارا لے، اور انہاں گھراں نو بھی میں جاننا خاوند بھی ذکر کردا ہے، بیوی بھی ذکر کر دیئے، بیٹیاں بھی ذکر والیاں، بیٹے بھی ذکر والے، پھر ادھے اللہ دیاں رحمتاں دیاں نے، پھر اللہ انہاں بندیاں تے انہاں عورتاں تے راضی ہوندے نے جنہاں گھراں وچ رب دا ذکر ہے۔ بندے مسیح تے آ گئے فجر ٹائم، میری بیٹی اٹھی ہے، میری بہن میری ماں اٹھی، اللہ والی اٹھی، انہیں گھر مصلی ڈالیا ہے، انہیں مسجد وچ قرآن پڑھیا ہے، اللہ والی نے گھر قرآن پڑھیا ہے، انہیں ایتھے بہ کے اذکار پڑھے لے، بیویاں گھر اذکار پڑھے لے، صبح شام دیاں دعاواں پڑھیاں لے، پھر وہ گھر امن دا گوارا، گھر برکت والے بن جاندے نے، رحمت والے بن جاندے نے۔ اللہ تیرا نام لے ٹالے چاندیاں بلاواں لے، اللہ تیرا نام لے ٹالے چاندیاں بلاواں لے، تیرے نام وچ ربا رکھیاں شفاواں لے، جتے تیرے نام دا وظیفہ کیتا جامدا، جتے تیرے نام دا وظیفہ کیتا جامدا، رحمت دا مرکز بنے جاندیاں تھاواں نے۔ اللہ تیرا نام لیا ٹالے جاندیاں بلاواں نے۔ ذکر کریں گا اللہ تیریاں دعاواں قبول کرن گے، ذکر کریں گا اللہ تیرے جسمانی بیماریاں دور کر دین گے، اور ذکر کریں گا اللہ تیرے دل دیاں بیماریاں گناہاں تو اللہ تیرے دل وچ نفرت پیدا کر دین گے۔ کئی بندے یقین جڑوں آندے نے جنہاں نوں قبر حشر یاد ہے، آگے کہندے حضرت جی دل کردہ ہے زنا چھڑ دئیے پر چھٹدا نہیں پیا، دل کردہ ہے نشہ چھڑ دئیے پر نشہ چھٹدا نہیں پیا،
دل کردہ نمازی بن جائیے پر نمازی بندے نہیں پے، دل کردہ صدقے نو مگر ہوندا نہیں پیا، دل کردہ نیکیاں کرن نو مگر ہوندیاں نہیں۔ میں کہا رب دے قرآن نو پڑھیے، فرمایا اللہ پاک دے قرآن نے قد افلح من تزکا، اے سورہ آلہ ہے سب اسم ربک الاعلی، اے بھابیاں نے سورت بڑی یاد ہے، اس سورت دی آیت ہے اللہ فرماندے نے کامیابیاں میں دینی ہی انہاں نو نے، دنیا دی کامیابی بھی آخرت دی کامیابی بھی ملنی انہاں نو، کنہاں نو؟ قد افلح من تزکا، فلاح پان گے کامیاب ہون گے جنہاں اپنا تزکیہ کر لیا، تزکیے دا معنی ہے جنہاں اپنا دل صاف کر لیا۔ قرآن کہندا ہے گناہاں دی وجہ تو دل تے جاڑے چڑھ جاندے نے، قرآن کہندا ہے گناہاں دی وجہ تو دل تے زنگ چڑھ جاندا ہے، قرآن کہندا ہے گناہ کردا رہندا ہے بندہ تے دل کالے ہو جاندے نے، شراب اینی پیتی ہے اندے گناہ نے دل کالا کر چھڑیا، اکھاں نے برائیاں اینیاں کیتیاں نے، ڈرامے اینے ویکھے نے، کنجریاں دے مجرئی اینے ویکھے نے، او بے حیائی نے دل تے جاڑے چڑھا دیتے نے، سنا اینا کیتا ہے کہ دل تے مورا لگ گئیاں لے، دل کالے ہو گئے، دل گناہاں نے توڑ موڑ کے رکھ دیتے لے، چھننی کر کے رکھ دیتے لے۔ یا اللہ کیویں کامیابیاں؟ فرمایا میں تے کامیابیاں ادو دینیاں لے جدو دلان دے جالے لے جان گے، جدو سیائیاں مک جان گیاں، مورا مک جان گیاں، دل جگمگ جگمگ کرے گا، دل روشن ہو جائے گا، دل منور ہو جائے گا، دل نور نال بھرے آئے گا، دل پاک ہو جائے گا۔ یا اللہ میرے گناہاں نال بھرے ہوئے دل صاف کیویں ہونے لے، پاک کیویں ہونے لے؟ فرمایا وذکر اسم ربی، اے میرے بندے ہو میرے نام دا اپنی زبان نال ذکر شروع کر دیو تے میں ذکر دی برکت نال تواڈے دلاں نو روشن کر دیاں گا۔ اللہ زندہ باد بھائی، تو سارے زندہ باد، توجہ میرے والے کرے آجے، دلانو چالنا ہے صاف کرنا۔ علامہ ابن قیم دا تو قول سناواں تے گل سن لو، آخری گلاں میں کرن لگے آجے، میں نو لگتا ہے کوئی پونا گھنٹہ ہو گیا ہے۔ علامہ ابن قیم فرماندے نے جن دے جسم وچ ایک بھی گناہ ہویا رب انہوں جنت نہیں دینی۔ ہن دسو جی میرے تواڈے جڑے اعمال نے شیشے ہر بندے نو اپنا آپ دسدا ہے کہ نہیں؟ مینوں پتہ نا میں کنے پانی چا، تانوں بھی پتہ ہے، تے جے ایک گناہ بھی ہویا تے جنت نہیں ملنی، دسو بنے گا کی؟ ابن قیم آندے نے ایک گناہ بھی ہے رب جہنم میں سٹنا ہے، اس گناہ نو رب نے جہنم دی اگ نال ساڑنا ہے تیرے وجود وچوں، اونی اگ تینوں لگنی ہے، جدو کھاتا پورا ہونا ہے پھر رب تینوں جہنم میں چکڑ کے جنت دینی ہے۔ تینا دلانو آج ہی صاف کریے۔ میں شروع تو عرض کیتا سی اللہ دی رضا چاہندے ہو، اج وہ عمل دسنا ہے جڑا بڑا ہی آسان ہے۔ رب دا قرآن کہندا ہے قد افلح من تزکا، دل صاف کرو، کامیابی چاہندے ہو، جنت چاہندے ہو تے پہلا عمل وذکر اسم ربی، کی کر؟ زبان نو اللہ دے ذکر نال تر کر، اللہ دے نام دا ذکر شروع کر، جیوں جیوں ذکر کردا جائیں گا، ادھر دیکھی یہ ذکر دا پانی تیرے دل تے جائے گا، پھر زنگ پٹے گا، کوئی ذکر تیرے دل دا جاڑا اتارے گا، کوئی ذکر تیرے دل دا زنگ اتارے گا، کوئی ذکر تیرے دل دی مور توڑے گا۔ اللہ دی قسمیں نوجوانوں ایمان یقین کامل کر کے اللہ دا ذکر کرن والے بن جاؤ، زباناں نو رب دے ذکر نال جوڑ دیو، اللہ زنا تو بچا لین گے، شراب تو بچا لین گے، حرام تو بچا لین گے، اللہ ہر برائی تو بچا۔ جڑا چاہندا ہے میں نمازی بننا چاہنا ہو ذکر شروع کرے، جڑا چاہندا ہے میں زنا تو بچنا چاہنا ہو ذکر شروع کرے، جڑا چاہندا ہے میں گناہ تو بچنا چاہنا ہو ذکر شروع کرے۔ اور
جویں ذکر تیری زبان تے آئے گا اللہ تیرا دل روشن کرے گا تے جدو یہ دل روشن ہو جان تو یہ دل گناہاں والے نہیں جاندے لی ایو تو یہ دل برائیاں والے نہیں جاندے دل چمکدا ہوئے تے قرآن دی تلاوت لذت دیندی ہے دل نہ چمکدا ہوئے تے گانا چنگا لگدا ہے دل روشن ہوئے تے نماز چنگی لگ دی ہے دل نہ روشن ہوئے تے نماز چنگی نہیں لگ دی اور دل پاک ہوئے تے نیک بندیاں دی مجلس چنگی لگ دی ہے دل نہ پاک ہوئے پھر کنجریاں دے مجرے تے اسٹیٹ ڈرامیاں تے لکھاں روپیے لا کے آندے کنجریاں تے سٹ کے آندے گڈیاں دے تیل ساڑ کے آندے اوتھے نو سکون ملدا ہے ایتھے نہیں سکون ملدا مسجداں وچ جان نو دل نہیں کردا کیونکہ دل گندا ہے تے دل چنگا ہوئے پھر کنجر کھانے والے جان نو دل نہیں کردا پھر کنجراں کول جان نو دل نہیں کردا پھر وقت ضائع کرن نو دل نہیں کردا پھر حسد تو دل صاف ہو جاندا ہے بغض تو دل صاف ہو جاندا ہے تکبر تو دل صاف ہو جاندا ہے اے سونیا طبیعت دے اندر درویشی آ جاندی ہے تربیت دے اندر جسم دے اندر عاجزی آ جاندی ہے مسجداں وچ دل لگ جاندے نے پھر اٹھن نو جی نہیں کردا جدو دل صاف ہو جائے او جیڑا رب دے ذکرو کورا ہے او بھویں ڈڈ وڈا رنگ گورا ہے اونوں سمجھیا گند دا بورا ہے چہرہ ویکھنا دل برما دے تو میرے اندے رنگ نو نہ ویکھی جڑا ذکر نہیں کردا ہی اتو جڈا بھی چٹا ہے اتو جڈا بھی سونا ہے اے کولوں خوشبوواں کیوں نہیں آندیاں اللہ دی قسم دی روح بیمار ہے اندے جسم وچوں اندروں بدبوواں آندیاں نے اندر بدبو ہی بدبو ہے اندر گندی گند ہے مثال بخاری وچ لکھی ہے میرے پیغمبر دے سامنے ایک بندہ گزریا جڑا بد عمل بد کردار بندہ ہے تے اونج بڑا سونا ہے مالدار تے چودھری تے وڈیرا بندہ ہے آپ فرماندے نے میرے یارو دسو آ جڑا بندہ ہے مالدار ہے ان دے بارے تہاڈا کی خیال ہے صحابہ نے سونے آئے بندیاں وچ بیٹھ کے گل کرے تے ان دی گل دا وزن ہے اجے بھاری ہوے تے گل دا ایویں وزن بڑھیا رہندا ہے جے بھاری ہوے نا ایویں چودھری بنیا رہندا ہے آقا ان دی گل دا وزن ہے اے رشتہ منگے نو ہر کوئی دے دے گا 4 ٹکے جو ہے سو آپ نے فرمایا ٹھیک اللہ دی قدرت ایک ماڑا بندہ لنگیا جن دے کپڑے نو کئی ٹانکے لگے رنگ بھی پورا سارا جہا ہے کپڑے پاٹے پرانے ماڑا بندہ ہے پر نیک ذکر فکر عبادت والا ہے آقا فرماندے نے ایندے بارے کی خیال ہے آقا اے تے مسکین جہا بندہ ہے اے ماڑا جہا بندہ ہے اندی اے بندے بیٹھ کے گل کرے اندی گل دا روب کو نہیں بننا ایک دو رشتہ منگے دینو کسے کا رشتہ نہیں دینا تے میرے پیغمبر نے فرمایا او جڑے مالدار گزرے ہے ان دے ورگے بندیاں نال اللہ دی ساری زمین بھی بھری ہوئے تے رب نو بھری ہوئی زمین والیاں دی بھی اللہ نو کوئی پرواہ نہیں پوری زمین بھری جائے جے وڈیاں نال رب نو کوئی بھن کال نہیں تے اے جڑا غریب ہے اے جے زمین تے رب دے نام دی قسم چک دے تے اللہ ان دی قسم دا مول پا کے رکھ دین گے اون دے ورگے زمین بھری ہوئے تے آکھنا اللہ میہ پا دے اللہ نے میں قطرہ بھی نہیں پانا تے ادھر پاٹے کپڑے والا آکھے نا اللہ مالکہ ہنے ہی بارش آئے اللہ دی قسمیں بدل نہ بھی ہوئے تے رب نے میہ پا دینا دے اللہ دے آن قدر کسے دے رنگ دا بولو رب نو کسے دے کپڑے دی پرواہ رب نو کسے دی کار دی پرواہ رب نو کسے دی کوٹھی دی پرواہ او دے زمین اسمان دا عام مالک کیوں نو کسے دی پھن کان کا دیئے اے رب نو پتہ ہے کنہ دی پھن لے ابو لہب چودھری لہب آندھنے جندہ رنگ ڈلکا مارے ہاں بڑا سونا تے چودھری بڑا مالدار بھی
قرآن اندہ تبت یدا ابی لہب بولو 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 ہیں قرآن اندہ تبت یدا ابی لہب تب ما اغنانو مالو وما کسب رب نے قرآن اتار کے چٹے چودھری نو رہندی دنیا تک ذلیل کر دیتا ہے اے در غلام کالا رنگ حبشی ڈنگ دی لب دیے ڈنگ دی نہیں لب دی ٹردہ مدینے دیاں گلیاں وچے پیران دی آواز جنت دیاں گلیاں وچے پیران دی آواز جنت دیاں گلیاں وچ انجے رب دے رنگے رنگ نے اے رب دے رنگے رنگ لے گورا بناوے کون کالا بناوے کون نالا اپنے رنگ تے قد تے مال نہیں کرنا اے تے رب دے رنگ رنگ لے ہاتھ لایا میلے یہی فرمائش ہے نا ہاتھ لایا میلے ہون کے ہی او کی پائی جانا اچھا بخیر مولیاں دا کیڑا پتہ کڈ ہی نہ لوے یہ بھرا ہے اللہ ان زندگی اندر برکت فرما ساڑی واری آمین نہ آکھیا جے حلال دے جو اللہ علماء دی قدر کرن دی توفیق عطا فرما اللہ اکبر اللہ تواڈیاں زندگیاں چ برکت فرما اللہ جننے آئے نے نہ سارے تے راضی ہو جا اللہ تینوں راضی کرن لئی آئے نے نہ دے رزق مال اولاد وچ برکتاں فرما اللہ اکبر اللہ مولانا سید الفضل رحمت اللہ علیہ نے ہاتھ لایا میلے ہون کئی توے تم دے کالے نے او کئی مارے ہوئے نصیبان دے کئی بہتے ہی کرما والے نے او کی دے لسی پینے نو لب دی نہیں کئیاں کتے دودھی پالے نے کدے سونا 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 کدے کنا وچ نوالے نے او کدے اگلے ڈنگ لئی جڑ دی نہیں کئی دن دے پھر دے چھٹے نے واہ مولا تو اپنی آپ قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے کوئی والے انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے او کدے تانگے جو گاب کرایا نہیں کئی چاڑ جہازی اڈے نے کوئی پیری وچ جوان دی سے کئی وچ جوانی بڑھے نے کدے حکم چلان دے پھر دے نے کئی کھان دے پھر دے ٹھوٹے نے اے کوئی والے انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے سن لو تے میں ہونا کہ وڈا نوٹ جیل پانا کدے مولی نہ پڑھنا اللہ اکبر اللہ غور کرنا میرے والے اے دو پرانے ماں پیو جائے اے اسی مولی آپس سے لاڈ پیار کر لینے ہیں میں نہ کو فتوے جڑ دیا کرو اسی ہن آپس سے بھی آسا لاڈ پیار نہ کریے تے اور کندے نہ کریے بھابی ہلو تے ہر ٹائم سانو آنے ہی کڈیندے نظر آندے نے نا مولیاں ہور میں کئی باری آنا ہونا بھی جدا ہور کتے پیر نہ اٹھے مولی تے بڑا اٹھدا جی ہور کتے گل نہ بنے چڑکاں تے گھروں پیندیاں پھر کسر مولی تے کڈ دے نے گورنمنٹ سخت ہوئے نا چڑکاں گھروں پیندیاں نے اوتھے زور چلدا نہیں مولوی تے ایویں وڑ لیا کے مولوی نوں مارے گا بڑا کے گلاں اے اللہ علماء دی قدر دی توفیق عطا فرمائے نالے ایک گل سن لو کدے یہ نہ آکھیا جے بھی اج انہوں کھیاڑے والے مولیاں کوئی گل تو نہیں کیتی اللہ دی قسم میں انہوں کسے کوئی گل نہیں جے کیتی
آ نواں ہی نہ کھاتا کھل جائے آ سنیا جے تے آ نال بابے الفت دیاں گلاں بڑیاں قیمتی نے آندنے دو پرانے ماں پہ جائے ایک مشرک ایک مواخد آ ایک مندا کئی خداوانو ایک آکھے اللہ واخد آ ایک بزدل تے کمزور بڑا ایک غازی تے مجاہد آ ایک رند پونے وچ کتھائے ایک زود پونے وچ زاہد آ ایک بدتائیں اتے مردے نے ایک سنتائیں اتے کٹے نے واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے اے اکو والے انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے اللہ پاک دیا مقامیاں ذکر والیاں دے اللہ دیا شانہ فکر والیاں دیاں نے آؤ اپنی زباناں نو اللہ پاک دے ذکر نال تار کرو آؤ میں آخر تے تو انہوں 5 منٹ ایک اور حدیث سنا کے دیکھا ایک حدیث پڑھی ہے تے گل مکائیے رب دا قرآن کہندا علم ترى اللہ یسبح لہ من فی السماوات والارض والطیر صافات فرماندے نے زمین و اسمان دے اندر کوئی میری ایسی مخلوق نہیں اور جڑی میں اللہ دیاں تسبیحاں نہ کر دی ہوئے اے انسانی ہے جڑا اشرف المخلوقات ہو کے ذکر نہیں کردا جنہوں رب نے پیدا ہی اپنی عبادت لکھیتا ہے جنہوں رب نے بنایا ہی ذکر واسطے او ذکر نہیں کردا فرمایا لم ترن اللہ یسبح لہ من فی السماوات والارض زمین و آسمان دے اندر کوئی چیز نہیں جڑی اللہ پاک دیاں تسبیحاں بیان نہ کرے سبح للہ ما فی السماوات والارض یسبح للہ ما فی السماوات وما فی الارض فرمایا لم ترن اللہ یسبح لہ من فی السماوات والارض والطیر صافات اللہ فرمان نے ہر چیز میرا ذکر کر دیئے حتیٰ کہ ہوایں جڑن والے پرندے بھی اللہ دا ذکر کر دے اللہ ہر مخلوق اللہ دا ذکر کر دیئے نہیں کردہ تے اشرف المخلوقات ذکر نہیں کردہ ہر مخلوق اللہ دا ذکر کر دی کنج کر کے مصنف ابن ابی شیبہ دی روایت السنہ امام محمد بن نصر مروزی رحمت اللہ علیہ دی کتاب ہے اور دے اندر بھی روایت لکھی ہے ایک دن حضرت داؤد پیغمبر نے سارا دن اللہ پاک دا ذکر کیتا ہے یا ساری رات اللہ پاک دا ذکر کیتا ہے تے رب نو عرضاں کیتیاں عرشہ والے آج جنہ تیرا ذکر میں کیتا ہے اینا تے تیرا ذکر کسے بھی نہیں کیتا ہونا صبح تو لے کے شام تکر میں تیرے ذکر وچ ویلے گزار دیتے لے یا شام تو لے کے صبح تکر تیرے ذکر وچ ویلے گزار دیتے لے اللہ آج جنہ تیرا ذکر میں کیتا ہے اینا تے تیرا ذکر کسے نہیں کیتا ہونا فرمایا میرا پیغمبر داؤد تیریاں بڑیاں عظمتاں لے تیریاں بڑیاں شانہ لے مگر اپنے ذکر تے مان نہ کری اپنے ذکر تے مان نہ کری تینوں میں کماؤے مولوی اپنے علم تے مانے نہ کری اپنی آواز تے مانے نہ کری اپنی خطابت تے مان نہ کری اپنی قرات تے مان نہ کری حاجی اپنی حج تے مان نہ کری نمازی اپنی نمازاں تے مان نہ کری اور بانگیا اپنی بانگاں تے مان نہ
کری سخیا اپنیاں سخاوتاں تے مان نہ کری نیکیاں کرن والے اپنیاں نیکیاں تے مان نہ کری بلکہ کدے نکرے لگ کے رب کولو قبولیت دی دعا کریا کر رو رو کے رب نو کیا کر مالکا میریاں نیکیاں قبول فرما لے مالکا میریاں نیکیاں پسند فرما لے رب دے پیغمبر حضرت داؤد پیغمبر او نے جنہاں نو اللہ پاک نے بڑیاں ہی مٹھیاں بولیاں دیتیاں سن جنہاں نو اللہ پاک نے بڑی سونی آواز دیتی ہے میرے نبی دا ایک یار ہے قاری قرآن حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ لو قرآن پڑھے لے بڑے سونے انداز دے اندر بڑے مٹھے تے پیارے انداز دے اندر میرے پیغمبر دے کنا وچ آواز پہنچی ہے آپ فرماندے کون ہے قرآن پڑھن والا اے آوازاں قرآن دیاں کدھروں آ رہی ہیں سونے تہاڈا یار ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ قرآن پہ پڑھدا ہے میرے پیغمبر فرماندے نے اللہ تیرا شکر ہے تو داؤد پیغمبر دی مٹھی بولی میری امت وچ بھی جاری فرما دیتی ہے تے داؤد پیغمبر نو اللہ پاک نے ایڈیاں سونیاں بولیاں دیتیاں سن اے جدو زبور دیاں تلاوتاں کردے پہاڑ وجد وچ آ جاندے درخت رک جاندے پیغمبر دیاں تلاوتاں سنن لئی حدیث مسند احمد دی تے ابن کثیر وچ لکھے آجے حضرت جدو اللہ دا ذکر کر دے حضرت جدو اپنی مٹھی جی بولی نال پڑھ دے سبحان اللہ جدو حضرت پڑھ دے الحمدللہ اللہ اکبر جدو اللہ دا پرندے آ جاندے حضرت دے سر دے پران دے بال کھڑے ہو کے تے پیغمبر دے نال نال پڑھ دے سبحان اللہ تسی پڑھو سبحان اللہ الحمدللہ اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ دا ذکر کر دے اللہ دا ذکر کر دے سنے جیتے آم دے نالے اور رب دا پیغمبر داؤد دا اللہ جنہ تیرا ذکر میں کیتا ہے نہ دے کسے بھی ذکر نہیں کیتا ہونا فرمایا میرا پیغمبر مان نہ کر غرور نہ کر باہر نکل بوئوں حضرت بوئوں باہر نکلے نے فرمایا جیڑی میری مخلوق گل سنیا جی آخری گل جیڑی میری مخلوق مل جائے انہوں پوچھ لینا ہے اج میرا ذکر کینا کیتا ہے تے حضرت باہر نکلے لے تے دروازے تے مینڈک اج نو اپا ڈڈو آنے اے مینڈک ہے تے مینڈک بھی اللہ دی بولو مخلوق ہے نا مخلوق مچھر اللہ دی مکھیاں اللہ دی پرندے اللہ دی مخلوق لے مینڈک بھی اللہ پاک دی مخلوق حضرت نو رب دا حکم ہے کہ جیڑی مخلوق پہلے مل جائے انہوں ہی پوچھ لینا ہے حضرت مینڈک نو آندلے مینڈک آج اللہ پاک دا ذکر کنے کو کیتا ہی تے مینڈک نے جڑا جواب دیتا ہے اوے کھیاڑے والے ہو گل سن لو مینڈک بول کے آندلے حضرت جی گل سن لو جدو دا اللہ پاک نے پیدا کیتا ہے آج پہلی واری اللہ نالو کال توڑ کے تو اڈے نال گل کیتی ہے نہیں تے میں ہر ٹائم اللہ دا ذکر ہی کیتی جا رہا وا نہیں تے میں ہر ٹائم اللہ پاک دا ذکر ہی کیتی جا رہے ہیں اللہ دا بابا عبد الصمد گزریا سی نا اللہ ان دی قبر جنت دا باغ بڑا درویش بندہ بڑا ولی اللہ بندہ سی بابا عبد الصمد نے جڑی گل کی تھی وہ میں سنا کے اور میں دعا کریے پھر بابا عبد الصمد آندا ڈڈو ڈڈیاں تریڈیاں بولن واہ بولیاں جب پیار دیاں ڈڈو ڈڈیاں تریڈیاں بولن او واہ بولیاں